پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی حکمرانوں دی ضد اور ہٹ دھرمی اور عالمی برادری دی بے حسی دی وجہ تھے ریاست جموں کشمیر دے اندر انسانی حقوق دی خلاف ورزیاں آخری کنڈے دے ہوتے ہیں، جس دی وجہ تھے ادھر بھارتی فوج دے ہتھوں انسانی حقوق دی بدترین پامالیاں ہر دیہڑے دا معمول بن گیا ہے۔ قابض فوج کو بے لگام چھوڑ دیتا گیا ہے اور لوکاں دی زندگیاں اجیرن بنا دیتی گئی ہیں۔ 1947 دے بالعموم اور 5 اگست 2019 تھے بالخصوص بھارت دی طرف تے ظلم و جبر اور بربریت دا ماحول قائم کرنے دے نال نال پوری وادی کو جیل خانے دے وچ مٹا کے دا ہے۔ مسلسل کرفیو، انٹرنیٹ اور رابطے دے تمام ذرائع دی بندش اور معصوم بچوں سمیت ہزاراں سیاسی کارکناں دی نظر بندی، غیر یقینیت اور عدم استحکام وچ دن بہ دن واضح ہوندا جا رہا ہے۔ 1947 وچ تقسیم ہند دے وقت کین کے اس ویلے تک مقبوضہ جموں کشمیر تے 80 لاکھ کشمیریوں کو معصور بنا کے رکھا گیا ہے اور بھارت کی 11 لاکھ فوج تعینات کی ہوئی ہے۔ کشمیر تے میڈیا اور انسانی حقوق کی آواز بلند کرنے والے کشمیریوں کو خوفزدہ کیتا جا رہا ہے۔ پرامن مظاہرین دے اوتے بھارتی فوج دے مظالم جاری ہیں۔ عالمی برادری کو انسانی حقوق کی ان سنگین خلاف ورزیاں دی تحقیقات کرانی چاہیے۔ مقبوضہ جموں کشمیر وچ آبادی دا تناسب تبدیل کیتا جا رہا ہے۔ بھارتی شدت پسند حکمرانوں دا رویہ اور اقدامات، فوج دی جبر و زیادتیاں، کشمیری بچوں اور جوانوں دی گرفتاریاں، زیر حراست شہادتاں، عزت مآب خواتین دی عزت ناموس کو پامال کرنا ہر دیہڑے دا وتیرہ بن گیا ہے۔ بھارتی فوجی کشمیریاں وچ خوف دا ماحول پیدا کرنے دے واسطے مقبوضہ جموں کشمیر وچ ہر دیہڑے دی بنیاد دے اوتے وحشیانہ کاروائی جاری رکھے ہوئے ہیں۔ 2024 وچ 54 کشمیری بھارتی قابض فوج دے ہاتھوں شہید ہوئے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ لوکاں دے ناقابل تنسیق حق خود ارادیت کا مطالبہ کرنے دی انہاں کو سزا دیتی جا رہی ہے۔ اقوام متحدہ دی کافی ساری رپورٹاں سن اس گل دی تصدیق کیتی ہے کہ بھارت مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں کر رہا ہے، جبکہ عالمی برادری دے کن دے اوتے جون تک نہیں رینگ رہی۔ عالمی حقوق دے اداروں سن بھی مقبوضہ جموں کشمیر دے انسانی حقوق دی صورتحال دے بارے وچ خطرے دی کنٹی دیتی ہے۔ مودی حکومت سن کشمیری عوام دے خلاف دہشت دا راج قائم کیتا ہوا ہے۔